السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیا کپڑیاں تو، کوئی کھا کھا کے مغرور ہے۔ ایک گل نو یاد تو رکھ احمد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، کہہ دیو سبحان اللہ۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا، اللہ تو ہے مالک کلا کل جہاناں دا، اللہ کون کرے انکار۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہوں تیرا جیڑا شکر گزار نہیں، بندہ نہیں ہوں تیرا جیڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی بھلے، فرق ایماناں دا اللہ کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا بغیت کوئی سودائیے، کئی ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا، شوق اذاناں دا اللہ کون کرے انکار۔ جڑے لوکی اللہ تیرے دارے اتے آندے نے، بار بار چولیاں کرانو ہجاندے نے، تو ڈاڈا ہے لجپال، تو ڈاڈا ہے لجپال، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا، تو رکھنے آپ خیال اپنے مہماناں دا، اللہ کون کرے انکار۔ دو جملے اور سنانا۔ او میرے مدنی دے میٹھے میٹھے بول، او میرے مدنی دے میٹھے میٹھے بول، او دے کنا وچ رس نو ہے گول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا دے قدماں تے چلنا ضروری ہے، من یا نہ من میری ہے وہ مجبوری ہے، من یا نہ من میری ہے وہ مجبوری ہے۔ مینوں امتی تے در تے نہ رول، مینوں امتی تے در تے نہ رول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ سونا جدوں بولے قرآن بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے، جگ لئی دلیل برہان بن جاندا ہے۔ جا کے رب دے قرآن نو تو کھول، جا کے رب دے قرآن نو تو کھول، او میرے مدنی دے میٹھے میٹھے بول۔